السلام علیکم، welcome to my new vlog. اج دی ویڈیو شروع کرنے آں تے بھائیاں نوں وکھانے آں۔ اسی آئے آں بھائی فارض دے ڈیرے تے، فارض علوی ڈیری فارم۔ تے انہاں the form بڑا ہی زبردست تے انہاں نے ولایتی قسم دیاں گائیاں رکھیاں نے ماشاءاللہ۔ تے اک اک گاں تھلے تقریباً 40-40 لیٹر ددھ اے۔ تے سارے دوستاں نوں آپاں گائیاں وی وکھانے آں تے انہاں دے بچے وی وکھانے آں۔ تے جیہڑے میرے دوست میرے چینل تے نویں آئے نے، میرے چینل نوں سبسکرائب کرو تے بیل آلی گھنٹی نوں کلک کر تے، تے آل تے سلیکٹ کر دیو۔ تے آپاں سارے دوستاں نوں وکھانے آں ہن فارم۔ فارم بڑا ہی زبردست اے۔ تے جیہڑے بھائی شوق کردے نے فارم بناون دا یا گائیاں رکھن دا، تے اوہ ایس قسم دیاں گائیاں رکھن جیہڑی ایہہ بھائی ہوراں رکھیاں نے۔ تے تہانوں گائیاں وکھانے آں۔ ہوندا پانی، ایہہ ٹریکٹر دے ذریعے ٹینکی بنائی انہاں نے۔ تہانوں وکھانے آں ٹینکی، آہ رہی ٹینکی۔ تے پچھاں ہودی بنی اے تے پانی لیا کے ایہدے ہودی چ کر دیندے تے اندر انہاں دے مال اے۔ تے آ پہلاں تہانوں مشین توں سٹارٹ کرنے آں، بندے رکھے نے انہاں نے ماشاءاللہ۔ السلام علیکم، کی حال اے بھائی؟ ہور طبیعت سے ٹھیک اے؟ اسی وی نال ہیلپ کرائیے۔ ہاں سائیں، میری وی وچ بنا دے یار، تینوں اجازت نہیں؟ آ جی ماشاءاللہ انہاں نے پنج ست بندے رکھے ہوئے نے تے ماشاءاللہ کم وی بڑی محنت نال کردے نے، خالص نیت نال۔ تے ماشاءاللہ انہاں نے بڑا زبردست ماحول بنایا۔ اک آہ بھائی اے ادھر۔ تے ہن چلنے آں تہانوں اندر فارم وکھانے آں۔ ہاں جی، آ ہن اسی آ گئے اندر جتھے انہاں نے گائیاں رکھیاں ہوئیاں نے۔ تے تسی ویکھ سکدے جے، تے آ بھائی توں آپاں پچھنے آں بھئی کیڈیاں کیڈیاں لئیاں سن۔ تے ایہہ کیڈیاں کیڈیاں لئیاں سن بھائی؟ ایہہ جی پہلے باہروں ہی منگوائیاں سن۔ اچھا۔ ہاں جی۔ صحیح۔ تے ایہہ انہاں دی اگاں پیداوار ہے جی۔ صحیح۔ اچھا، جدوں باہروں منگوائیاں نے، کیڈیاں کیڈیاں سن اندازہ؟ فل تیار سی۔ فل تیار؟ ہاں جی۔ گبھن سن؟ کئی لیاریاں سی، کئی گبھناں سی۔ صحیح۔ اچھا، یعنی کہ کئی لیاریاں، کئی گبھناں سن، ہیں؟ ہاں جی۔ صحیح۔ تے انہاں دے اک اک گاں تھلے کنا ددھ اے؟ اک گاں دے رہی جی 38 لیٹر، 40 لیٹر، 32 لیٹر، 36 لیٹر تیکر دے رہی ہے۔ صحیح۔ یعنی تن ٹائم چوائی ہو رہی ہے۔ تن ٹائم؟ تن ٹائم۔ تے صحیح۔ تے ٹوٹل کنے جانور رکھے ہوئے نے؟ ٹوٹل ہوسن 300 دے قریب ہی ہوسن، 300 توں تھلے نہیں ہونے۔ صحیح۔ یعنی کہ بھائی آکھ رہے نے ٹوٹل نا جانور، یعنی کہ وچ نکے وی ہے نے، ٹوٹل 300 جانور ہے، جن دے چوں تقریباً 200-250 جانور ملدا اے، ایویں نا؟ 200۔ ہاں، 200 جانور ددھ دے رہیا اے، یعنی کہ اک جانور دے رہیا 38 کلو، تن ٹائم جانور نوں چولدے نے۔ آپاں ہن تہانوں گائیاں ساریاں وکھانے آں۔ آ تسی ویکھ رہے جے ماشاءاللہ انہاں نے چارہ ڈال چھڈیا دوواں سائیڈاں تے نے ماشاءاللہ، گائیاں چیک کر سکدے جے۔ بس 100-150 کو دے، اس طریقے نرے واڑن تے سارے واڑن دی دکھانا کہ ٹرا۔ آ تسی چیک کر سکدے، ماشاءاللہ انہاں نے پٹھے پُٹھے پا چھڈے نے۔ انہاں انتظام بڑا وسیع کیتا ہے، یعنی کہ پیپ لگے ہوئے نے، مال اندر نہ آ سکے۔ تے آ سینٹر چ انہاں نے راستہ چھڈیا ہویا بھئی پٹھے پاون واسطے، آسانی نال بندہ پا سکدا اے۔ ایہدے چ بندے دی سیفٹی ہو جاندی، کیونکہ اگر بندہ وچ جا کے پٹھے پاوے نا تے پشو ٹکر وی مار سکدا اے۔ تے اس واسطے انہاں نے سینٹر چ جگہ بنائی بھئی بندے نوں کوئی یعنی کہ خطرہ نہ ہووے تے آسانی نال بندہ پٹھے پا سکے۔ آ چیک کر سکدے، ماشاءاللہ بڑیاں پیاریاں گائیاں نے، ولایتن قسم دی نسل اے۔ سٹیمپ لگی ہوئیاں نے انہاں نال، ساریاں نال۔ ماشاءاللہ، اسی ہن نا دوستاں نوں بیک سائیڈ توں وکھانا، کیونکہ نا اگلی سائیڈ توں، فرنٹ توں نا صحیح یعنی کہ کیمرہ نہیں لگدا انہاں دے اُتے، تے تہانوں پچھلی سائیڈ توں وکھانے آں۔ ماشاءاللہ، آ گاں جا رہی، تسی ویکھ سکدے جے۔ ماشاءاللہ، تسی چیک کر سکدے جے، کیونکہ آ جیہڑی سامنے گاں کھلی نا سنگاں آلی، اوہ بھائی کہہ رہے نے بھئی ایندا کوئی پتہ نہیں، مار وی سکدی اے، کیونکہ ایندے سنگ وی بڑے بڑے نے۔ تے ایہہ گائیاں نا ڈریاں کھلیاں نے، کیونکہ جیہڑے بھائی انہاں نوں پٹھے پاندے نے، انہاں توں تاں نہیں ڈردیاں، تے اپنے توں ڈریاں کھلیاں نے۔ اوہ ساہن آ رہیا، ساہن توں مینوں ڈر لگ رہیا کتے حملہ آور نہ ہو جاوے۔ او ماشاءاللہ انہاں نے بچہ رکھیا ساہن اے، تے یعنی کہ اوہدے توں ڈر بڑا لگی جاندا اے۔ شونک رہیا اوہ۔ دو گائیاں ماشاءاللہ آ کھڑیاں نیں، چیک کر سکدے جے۔ سوہنے ماشاءاللہ چڈے بنے ہوئے نیں ایہناں دے۔ ایہہ بھائی پٹھے پا رہے نیں۔ ایہہ تاں ہن چوائی ہوئی کھلی اے نا۔ صحیح۔ تازی چوائی ہوئی کھلی، تاں چڈے چھوٹے لگ رہے۔ صحیح۔ آہ ماشاءاللہ، آہ وی چاچا اوہناں نے رکھیا ہویا۔ تے ایہہ چاچے دی کی ڈیوٹی اے؟ ایہہ چاچا پھلاں دُدھ پیواندا۔ ہاں، ایہہ چاچا نا، ایہدا کم اے صرف پھلاں دُدھ پیانا، کسے پھل نوں بھکھا نہیں مرن دینا۔ رجا کے۔ ایویں گل اے چاچا؟ آپ وی پیندا ہونا وچوں، چونا لا دیا کر کوئی تھوڑا بہتا۔ آپ ہی پیندا، پر تیرا ہور۔ آ جی دوستو، آہ تہانوں وکھانا، یعنی کہ ایہناں نے شکنجے بنائے نیں، چار پنج شکنجے نیں۔ اودھر ایہناں نے گیٹ رکھیا ہویا، اودھروں آئی گاں لیاندے نیں، ایویں اندر کردے نیں، اندر کر کے پچھوں یعنی کہ سنگل ماردے نیں۔ آہ سنگل رکھیا ایہناں نے، آئی سنگل لا تے گاں نوں اندر کر تے اس توں بعد پسماندے نیں۔ آہ مشیناں تسی ویکھ سکدے جے۔ ایہدے نال چار مشیناں نا؟ چار۔ ہاں، چار مشیناں نیں، یعنی کہ مشیناں نال چوندے، کیونکہ 200 گاں چوونی ہتھاں نال نہیں چو سکدے۔ اس واسطے اوہناں ماشاءاللہ چار مشیناں رکھیاں نیں۔ ایتھے سکون نال شکنجے چ لیا کے پچھوں سنگل مار تے آرام نال مشین لائی، آرام نال چو لیندے نیں۔ ایویں ہی کھولدے نیں، ایویں لیاندے نیں گاں، اوتھے شکنجے تے لا تے اس توں بعد گیٹ بند کر دیندے نیں۔ تے ہن تہانوں گاواں دے پھل وکھانے اسی۔ ایتھے پھل کھڑے نیں ماشاءاللہ۔ ایہہ کیہڑے ملک دے وچ گھلنی اے؟ آہ ماشاءاللہ ایہناں نے اوہ گاواں دے پھل نیں، بچے بڑے خوبصورت نیں ماشاءاللہ، تسی دیکھ سکدے جے۔ پنج بچے آہ نیں، تن اوس سائیڈ تے کھڑے نیں، تن نیں نا؟ ہاں، تن۔ ہاں، تے ایہناں دا سائیلج استعمال کیتا جاندا آ۔ ماشاءاللہ ایہناں سائیلج بنوایا ہویا اے۔ اسی آپ بنایا، آپدی مکی اے۔ آپدی مکی بیجدے نیں، آپ ہی خود تیار کردے نیں سائیلج۔ ہاں، ٹھیک اے۔ آہ ماشاءاللہ بچے، کجھ بچے اودھر کھڑے نیں۔ چل بول۔ آہ ویکھ سکدے جے، پنج بچے ماشاءاللہ ایدھر کھڑے نیں، باقی بچے اودھر نیں۔ تہانوں چل تے وکھانے آں۔ چل آ جا۔ دس بول۔ آہ ویکھ سکدے جے ماشاءاللہ ایتھے وی تقریباً نیں 4، 4 8، 4 12 تے 4 16۔ 16 بچے ایتھے کھڑے نیں ایہناں دے گائیاں دے۔ تے اوہ تہانوں بچھا وکھانے آں، پٹھیاں واسطے رکھیا ہویا۔ آہ جی ماشاءاللہ تقریباً باقی گائیاں ایتھے کھڑیاں نیں، ہون گیاں 40، 50 گاواں۔ 85 گاں اے۔ نہیں، ایہہ ہور نسل اے؟ نہیں، اکو ہی اوہناں دے وچ مڑ ایتھے آ جاندے، کھلی جگہ آوے۔ تے آہ تسی ویکھ سکدے جے گائیاں the back side تے ایہناں نے یعنی کہ جدوں اودھر چارہ کھا لیندیاں نیں تے جدوں صبح بنھن the time آندا، بنھدے نہیں نیں۔ ایدھر آہ گیٹ رکھیا اے، آہ گیٹ رکھیا اے، ایہہ گیٹ کھول دیندے نیں، فیر گائیاں ایدھر انٹر کر دیندے نیں۔ ایہہ تقریباً ہے 1 کلے دی جگہ، ایتھے گائیاں ساری دیہاڑی دھپے بیٹھیاں رہندیاں نیں آرام نال۔ 1.5 ایکڑ اے۔ آہ تہانوں وکھانے آں گائیاں ساریاں۔ آہ گاں 42 کلو دیندی رہی دُدھ۔ آہ گاں جیہڑی سامنے، ایہہ بھائی آکھ رہے نیں 42 کلو دُدھ دیندی رہی ماشاءاللہ۔ جرسی نسل دی۔ اک آہ گاں کھڑی ماشاءاللہ جرسی نسل دی۔ ایہہ ایہدے تھلے کنا سی؟ ایہدے وچ 40، 42 کلو نوں پہنچدی رہی، ایہہ باہروں آئی۔ ہاں، ایہہ گاں جی آہ جیہڑی آہ کھڑی دور سامنے، ایہہ جرسی نسل دی گاں تے باہروں منگائی ایہناں نے سپیشل۔ آہ سفید گاں، ایہدا تہانوں اگے وی دسیا، 42 کلو ماشاءاللہ دُدھ چوندے رہے نیں ایہدے تھلے۔ واپس ہٹنا۔ ہاں۔ ایہدے جو ڈر تے مگر لگ جاندے۔ اچھا، میرے نال ہی چلو نہ ہووے۔ ہل واہیا کہ اوویں پئی اے؟ نہیں، ہل واہ نے۔ ہاں جی، ایہہ بھائی آکھ رہے نیں، ایہہ جیہڑیاں گائیاں نا، ایہہ ساریاں گبھناں نیں، ماشاءاللہ سوون تے تیار نیں۔ تے آپاں پنجابی چ ہتھلاں وی بولنے آں، یعنی کہ ہتھلاں نیں۔ اگر دُدھ دیندیاں وی نیں تے ہتھلاں دے حساب نال ہی دیندیاں نیں، وی کوئی 2 کلو، کوئی 4 کلو۔ تے ایہہ ماشاءاللہ ساریاں گائیاں بنیاں ہوئیاں نیں، چیک کر سکدے تسی۔ آہ جی ماشاءاللہ ایہناں نے چکی لائی اے، ایتھے خود تیار کردے نیں ونڈا۔ آہ تسی ویکھ سکدے جے، آہ چکی لگی کھڑی اندر۔ لائٹ بال۔ ہاں، ایتھے جی ونڈا تیار کردے نیں، چکی لائی ہوئی نیں سپیشل ایہناں نے۔ آپ خود تیار کردے نیں۔ چل آ جا۔ چل بس۔ آہ ونڈا پیا اے سائیڈ تے۔ تے آہ ماشاءاللہ ایہناں نے وچھا رکھیا اے، ویکھ سکدے تسی، پٹھے پُٹھے لیاون واسطے۔ کیونکہ ایہدے قریب نہیں اسی جاندے، بڑا خطرناک اے۔ اج ایہناں نے کتا رکھیا سپیشل۔ چیک کر سا، بڑا خطرناک کتا اے۔ دو۔ دو نیں؟ دوجا کتھے؟ اوہ وچ۔ ایدھر لیاؤ، دوسرے دی بنا۔ ایہناں نے ایہہ جوڑا رکھیا، جوڑا، اک باہر اے، اک اندر اے۔ اوہ تھوڑا جیہا بیمار اے، اوہ تہانوں وکھانے آں۔ اوہ سامنے بیٹھا اندر، ویکھ سکدے تسی۔ بڑا خطرناک کتا اے۔